اور خدا نے عزت جدی بدھائی یطہراکم دی شان پائی. قرآن پاک وچ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. خدا نے عزت جدی بدھائی یطہراکم دی شان پائی ہے پاکا دی ماں تے پاکا جائی ہے پاکا دی ماں تے پاکا جائی علی دی زوجہ جناب زہرا. تمام حمداں تعریفاں ثناواں تمام بڑھائیاں کبریائیاں اللہ تعالی وحدہ لا شریک دی ذات والا صفات دے واسطے جو ساڈے ساریاں دا خالق بھی ہے، ساڈے ساریاں دا مالک بھی ہے، ساڈے ساریاں دا پروردگار بھی ہے اور کل کائنات دا پالنہار بھی ہے. وحدہ لا شریک بھی اس کی ذات ہے، قادر مطلق بھی اس کی ذات ہے، بے نیاز بھی اس کی ذات ہے، اور سجدیاں دے لائق بھی اس کی ذات ہے. اس دی عظیم قدیم ازلی ابدی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام، ہدیہ حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم دستگیر جہاں غم غسار زمان حامی بے کساں سید سروراں قائد المرسلین خاتم النبیین احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حضور ناز اندر اپنیاں محبتاں عقیدتاں ارادتاں دا خراج پیش کرن تو بعد دعا ہے کہ اللہ کریم اپنے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں کریمیاں دا صدقہ ساڈی اج دی اس حاضری نو اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے. عربی زبان دا قاعدہ بھی ہے اور قرآن مجید فرقان حمید دے اندر اصول بھی ہے کہ جدو بھی ایک عورت دا ذکر آوے نا، ایک عورت دا، اور الحمد للہ کے والناس تک قرآن پاک وچ بڑیاں بڑیاں پاکیزہ عورتاں دا ذکر آیا ہے. جناب آسیہ دا ذکر بھی قرآن چ آیا ہے، جناب مریم دا ذکر بھی قرآن چ آیا ہے، اور مریم دی ماں جناب حضرت حنہ دا ذکر بھی قرآن چ آیا ہے. یہ اصول ہے کہ جدو بھی ایک عورت دا ذکر آئے گا نا، لفظ آئے گا امرأتن. کی لفظ آئے گا؟ امرأتن. جڑا بندہ ایک مرتبہ امرأتن کہہ دے گا نا، اللہ اس کو 50 نیکیاں دا ثواب عطا فرمائے گا. جدو بھی ایک عورت دا ذکر آیا ہے تو لفظ کی آیا ہے امرأتن. میں ہم 2-3 مثالاں دے دینا. اذ قالت امرأت عمران، اتنے ہن جناب بی بی مریم دی ماں دا ذکر آیا ہے لیکن لفظ آیا ہے امرأتن قرآن پاک وچ. دوسری آیا مبارکہ جناب ذکر ہے بی بی آسیہ دا. اللہ پاک ارشاد فرماندا ہے ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون. اتنے بھی جناب ایک عورت دا ذکر ہے، لفظ کی آیا ہے امرأۃ. اس سے قرآن پاک میں جناب بی بی سارا دا ذکر ہے، بی بی ہاجرہ دا ذکر ہے. یہ بھی پاکیزہ نے، عظمت و شان والیاں عورتاں نے. لیکن جدو بھی ایک عورت دا ذکر آیا ہے، لفظ کی آیا ہے، سارے بول دیو کی لفظ آیا ہے امراتن. اے تمہیدی کلمات سمجھو گے تو پھر جناب شان سیدہ فاطمہ الزہرا انشاءاللہ نکھر کے سامنے آ جائے گی. جدو بھی قرآن پاک وچ ایک عورت دا ذکر آیا ہے، لفظ آیا ہے امراتن، میں کیڑے لفظاں نال جناب سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا دی عظمت نو سلام پیش کراں. اس سے قرآن پاک وچ جدو بی بی فاطمہ الزہرا دا ذکر آیا ہے، لفظ امراتن نہیں آیا. لفظ امراتن
نہیں آیا. ہر عورت دے واسطے لفظ آیا ہے امراتن، ہین او بھی پکیزہ عورتہ، ہین او بھی شرم و حیا دیاں پیکر عورتہ، لیکن لفظ امراتن آیا ہے. لیکن جدو واری آئی ہے مخدومہ کونین دی، جدو واری آئی ہے ام الحسنین دی، جدو واری آئی ہے جگر گوشہ مصطفیٰ دی، جدو واری آئی ہے جناب سیدہ فاطمہ الزہرا دی، لفظ امرات نہیں آیا. اللہ نے قاعدے بدل دیتے، اصول بدل دیتے، لفظ کی آیا ہے. میں جناب قرآن پڑھنا چاہنا. ارشاد فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ. بی بی فاطمہ الزہرا واسطے لفظ آیا ہے نساءنا، ہین ایک سیگا جمع دا استعمال ہو رہا ہے، ذات ایک تے سیگا باقی عورتاں دے واسطے لفظ کی آیا ہے امراتن. بی بی مریم دے واسطے لفظ امراتن، بی بی مریم دی ماں دے واسطے لفظ امراتن، جناب بی بی حاجرہ دے واسطے لفظ امراتن، جناب بی بی سارہ دے واسطے لفظ امراتن، جناب بی بی آسیہ دے واسطے لفظ امراتن. کائنات دی ہر عورت واسطے لفظ امراتن آیا ہے، لیکن جناب سیدہ فاطمہ الزہرا دے واسطے لفظ نساءنا آیا ہے. اللہ خالق کائنات نے اس مقام تے فرق کر کے دسیا لوگو کائنات دی ہر عورت دی حیثیت نو رب نے ہور بنایا ہے، فاطمہ الزہرا دی حیثیت نو رب نے ہور بنایا ہے. کائنات دی ہر عورت دی حیثیت نو، کائنات دی ہر عورت دی حقیقت نو رب کریم نے ہور بنایا ہے، اور جناب فاطمہ الزہرا دی حقیقت نو رب نے ہور بنایا ہے. انہاں دے واسطے لفظ امراتن اور فاطمہ الزہرا دے واسطے لفظ نساءنا. اے لفظ نساءنا دس رہا ہے کہ او ہور نے اے ہورے، او ہور نے اے ہور نے. ان میں جناب 12 جملے دین لگے ہیں جناب فاطمہ الزہرا دی عظمت اور شان دی لفظ نساءنا وچوں. کہ لفظ نساءنا کیوں آیا پوری توجہ جناب دی چاہاں گا. پھر 12 جملے تے جناب گفتگو کرنی ہے. 12 جملے تے لفظ نساءنا بتا رہا ہے کہ اس کے نام جیسا کسی کا نام کوئی نہیں. فاطمہ الزہرا کے نام جیسا کسی کا، آخری جملہ سبھی نے بولنا، کوئی نہیں. اس کے نام جیسا کسی کا نام کوئی نہیں، اور اس کے مقام جیسا کسی کا مقام کوئی نہیں. 2 جملے ہو گئے، 10 جملے باقی رہ گئے جناب. میں 12 جملے پھر اس سے ترتیب دے نالی جناب سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا آپ کی بارگاہ میں ہدیہ محبت و عقیدت پیش کرنی ہے. جملے جناب دہرا دے جائے دے. اس کے نام جیسا کسی کا نام کوئی نہیں، اس کے مقام جیسا کسی کا مقام کوئی نہیں، اور اس کے بردے جیسا. بردہ کہندے نے غلام نو، بردہ کینو کہندے نے غلام نو. اس کے بردے جیسا کسی کا بردہ کوئی نہیں، اور اس کے پردے جیسا کسی کا پردہ کوئی نہیں. اس کے پردے جیسا کسی کا پردہ. 4 جملے ہو گئے، 8 باقی رہ گئے جناب. اس کے پردے جیسا کسی کا پردہ کوئی نہیں، اور اس کی نسبت جیسے کسی کی نسبت کوئی نہیں. اس کی محنت جیسی کسی کی محنت کوئی نہیں، اور اس کی عبادت جیسی کسی کی عبادت کوئی نہیں. اس کی سخاوت جیسی کسی کی سخاوت کوئی نہیں. 8 جملے ہو گئے، 4 باقی. پوری توجہ جناب کی چاہوں گا. اس کی عبادت جیسی کسی کی عبادت کوئی نہیں، اس کی سخاوت جیسی کسی کی سخاوت کوئی نہیں، اور اس کی اصل جیسی اس کی اصل جیسی کسی کی اصل کوئی نہیں، اور اس کی نسل جیسی کسی کی نسل کوئی نہیں. اس کی اصل جیسی
किसी की असल कोई नहीं और इसकी नस्ल जैसी किसी की नस्ल कोई नहीं। 10 जुमले हो गए, 2 बाकी हैं। अरे लोगों, इसके निकाह जैसा किसी का निकाह कोई नहीं, इसके हया जैसा किसी का हया कोई नहीं। अल्लाहु अकबर। इसके निकाह जैसा किसी का निकाह कोई नहीं और इसके हया जैसा किसी का हया कोई नहीं। अब 12 जुमले हैं। पहला जुमला था इसके नाम जैसा किसी का नाम कोई नहीं। इसके नाम जैसा किसी का, सभी बोल ले, इसके नाम जैसा किसी का। अगर चाहते हैं ना कि हम पर खुदा और मुस्तफा राजी हो जाएं, जनाब फातिमा ज़हरा को राजी कर लें, खुदा भी राजी हो जाएगा, मुस्तफा भी राजी हो जाएगा। इसके नाम जैसा किसी का। कहेंगे कारी साहब ये कौन सी बात हुई, नाम तो हमारे भी हैं, नाम तो हमारे हैं कि नहीं है, हमारी औरतों के नाम है कि नहीं है, फिर कौन सा फर्क हो गया, कौन सी वो मुनफरिद वो हसीयत है। तो दोस्तों जब सुनोगे इंशाअल्लाह ईमान ताजा हो जाएगा। इसके नाम किसी का, मेरा नाम है मेरी जात के लिए, मेरा नाम मेरी, बोले सभी बोले, आपका नाम है आपकी जात के लिए, मेरा नाम मेरी जात वास्ते, ਤੁਹਾਡਾ नाम ਤੁਹਾਡੀ जात वास्ते। मैं केड़े लफ्ज़ नाल जनाब फातिमा ज़हरा नूं सलाम अकीदत पेश करां। मेरा नाम मेरी जात वास्ते, तेरा नाम तेरी जात वास्ते, लेकिन जनाब फातिमा ज़हरा दा नाम उन्हां दी जात वास्ते नहीं, हुजूर दी सारी उम्मत दी निजात वास्ते बना रहा है। अल्लाह, फातिमा ज़हरा दा नाम सारी कायनात दी निजात वास्ते, फातिमा ज़हरा दा नाम सारी कायनात दे निजात वास्ते। सुनो फरमाने मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं क्या सी पुराने पाक की पढ़िया तो ना फरीदा होता बने बीबी मरियम का भी जिक्र करेगा, लेकिन जो बीबी मरियम दे नाम की बारी है ना, पूरी तवज्जो नाम दे चाहांगा ते बीबी मरियम दी मां ने नाम रखा मरियम का नाम किधर रखा है, मरियम दी पुराने पाक का किस्सा पर कह लगी इतनी सम्मैतुहा मरियम। जो बोले जाना ना बीबी मरियम, मां कह लगी कि बेटी मैं तेरा नाम मरियम रखा, मैं तेरा नाम की मरियम रखा। पता लग गया जो मरियम पैदा हुआ ते नाम मरियम दा मरियम दी मां ने रखा। हुण कायनात विच तशरीफ लेके आ रही ने फातिमा ज़हरा ते गोदे खदीजा कुबरा दी। जदों आईयां ना ते खदीजा कुबरा कहन लगियां सरकारे मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह विच कि अल्लाह पाक ने बेटी अता कीती है, तो दसो नाम की रखी है। अल्लाहु अकबर। तेरा नाम तेरी जात वास्ते, मेरा नाम मेरी जात वास्ते, फातिमा ज़हरा दा नाम सारी कायनात दे नजात वास्ते। पूछया खदीजा कुबरा ने कि जनाब इरशाद फरमाओ की ना रखी, ते हुजूर मुस्कुरा के कहंदे ने मैं आदी मर्जी नाल ते नहीं रखना, मैं आदी मर्जी नाल ते नहीं रखना। ते फरमाया मैं भी आदी मर्जी नाल नहीं रखना, ते फिर नाम कौन रखेगा। करीम आका मुस्कुरा के आसमाना की तरफ इशारा फरमाते ने, ना रब आप रखेगा। फिर करीम आका ने इरशाद फरमाया पूरी तवज्जो, तेरा नाम तेरी जात वास्ते, मेरा नाम मेरी जात वास्ते, लेकिन फातिमा ज़हरा दा नाम सारी कायनात दे नजात वास्ते। अल्लाह ताला के कायनात ने फरमाया जिब्रील अलैहिस्सलाम जा ते जाके मेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अर्ज कर दे मेरा नाम है फातिर। अल्लाहु अकबर। मेरा नाम की है फातिर, फातिरुस समावाति वल अर्द। कुरान पाक विच आया है, अल्लाह पाक फरमांदा मेरा नाम है फातिर, फातिर विचों फातिमा कढ के दुहानू अता फरमा दिता है।
لفظ فاتر وچوں فاطمہ کڈ کے اے دوہانوں عطا کر دیتا ہے. جو اپنی بیٹی دا نام رکھ دیو فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا. ایسی رب تعالی دا فرمان. جدو نام رکھیا نا تے سرکار گئے مسجد نبوی شریف سے. اللہ اکبر. کریم آقا دے یار حبدار عرض کردے نے حضور نام کی رکھیا جی؟ بیٹی دا نام کی رکھیا ہے؟ کریم آقا نے فرمایا نام رکھیا ہے فاطمہ. عرض کیتی حضور کیوں؟ اللہ اکبر. فاطمہ نام کیوں رکھیا ہے؟ ان فرمان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سنان لگیا. پوری توجہ جناب دی چاہاں گا. جدو کریم آقا دے کریم صحابہ نے اتنی بات عرض کی کہ آقا نام فاطمہ رکھا ہے تو کیوں رکھا ہے؟ کریم آقا نے فرمایا وَإِنِّي سُمِّيَتْ فَاطِمَةٌ لِأَنَّ اللَّهَ فَاطَمَهَا وَمُحِبِّيهَا عَنِ النَّارِ. فرمایا فاطمہ نا تاں رکھیا ہے کہ جڑا فاطمہ الزہرا دے نال محبت تے پیار کرے گا اللہ اونوں جہنم دی اگ تو دور فرما دے گا. اونوں جہنم دی اگ تو بولو اونوں جہنم دی اگ تو. تیرا نام ہے تیری ذات واسطے, میرا نام ہے, لیکن فاطمہ الزہرا دا نام ہے کائنات دی نجات واسطے. فرمایا اس واسطے فاطمہ نہ رکھے. ہن پوری توجہ. حضرت امام جعفر صادق علیہ السلام نو کسے سوال کیتا تہاڈی دادی دا نام فاطمہ کیوں سی؟ تہاڈی دادی دا نام اچھا بھی تسی اس علاقے والے ککڑی کہندے جے کہ مرغی کہندے جے؟ پھر گل دی سمجھ آنی. پہلے میرے دسو کی آندے جے؟ ککڑی آندے جے؟ ککڑی دی سمجھ آ جائے گی ککڑی دی. ہن سنو حضرت امام جعفر صادق علیہ السلام تو پوچھیا کہ جناب تہاڈی دادی دا نام فاطمہ کیوں رکھیا گیا؟ آپ نے فرمایا میری دادی دا نام فاطمہ تاں رکھیا گیا جدو قیامت دا دن آنا ہے نا تے میری دادی مجمع محشر وچوں جڑے میرے دادی دے نال محبت تے پیار کردے ہون گے اور میری دادی دی آل دے نال محبت تے پیار کردے ہون گے انہاں نو اسی طرح کڈ کے جنت وچ لے جاوے گی جویں ککڑی گندیاں دانیاں وچوں صاف دانے چگ لیندی ہے. جویں ککڑی گندیاں دانیاں وچوں صاف چنگے دانے چگدی کہ نہیں چگدی؟ بھاویں نالی دے وچ کیوں نہ پیا ہوئے او چنگے دانے چگ لیندی ہے. آپ نے فرمایا میری دادی دا نام فاطمہ تاں رکھا گیا ہے میدان محشر دے وچوں جڑے بھی اس گھر دے نال محبت تے پیار کردے ہون گے ایویں ہی کڈ کے تے انہاں نوں جنت وچ نال لے جاوے گا. اللہ اکبر. تیرا نام تیری ذات واسطے, میرا نام تے فاطمہ الزہرا دا نام ساری کائنات دے. ہن توجہ پوری توجہ جناب دی چاہواں گا. یہ چار ہستیاں قصر رحمت وچ تشریف فرما ہون گے قیامت دا دن. قصر رحمت رحمت دا گھر ہوے گا جدے وچ مولا علی شیر خدا جناب سیدہ فاطمہ الزہرا اور امام حسن تے امام حسین اس قصر رحمت دے وچ بیٹھ کے نا تے سارا قیامت دا جڑا منظر ہے اونوں ویکھ رہے ہونے. سارا قیامت دا منظر جناب دیکھ رہے ہونے. اس قصر رحمت دے وچوں حضرت فاطمہ الزہرا ویکھن گیاں کہ ایک بندے نو فرشتے سنگلاں وچ جکڑ کے رسیاں وچ جکڑ کے نا تے گھسیٹ کے جہنم دی طرف لے کے جاندے ہونے تے فرمان گیاں یا علی اے دے دل وچ میرا پیار ہے. اللہ اکبر. اے دے دل وچ میرا پیار ہے تے میرے رب نے میرے نال وعدہ کیتا سی کہ جدا پیار تیرے دل وچ ہوے گا انہوں جہنم نہیں کھلنا. تے یہ کی ہو رہا ہے؟ پیار بھی میرا تے گھسیٹ کے انہوں میری آنکھاں دے سامنے جہنم دی طرف لے کے جا رہے ہیں. حضرت فاطمہ الزہرا نے عرض کی یا رب سمیتنی فاطمہ, اے رب تو میرا نام فاطمہ نہیں رکھیا؟ اللہ اکبر. تو میرا نام فاطمہ نہیں رکھیا؟ اللہ خالق کائنات فرمائے گا کیوں نہیں؟ خلقتی صدقتی یا فاطمہ, اے فاطمہ تو سچ کہہ رہی ہے میں تیرا نام فاطمہ رکھے. وعدہ نہیں سی کیتا بھی جڑا پیار کرے گا انہوں جہنم نہیں جان دینا. ایک ہی پہ کرنا ہے, ایک ہی ہو رہا ہے. پوری توجہ. اللہ خالق کائنات فرمائے گا یہ بھی ایک لوگاں نو منظر وکھانا ہے, لوگاں نو منظر وکھانا ہے. پر میں فاطمہ صرف تو نہیں پہ ویکھ دی, اینو سارے نبی بھی ویکھ دے پہلے.
اس بندے نو سارے رسول بھی ویکھدے پے نے، اس بندے نو جناب سارے فرشتے بھی ویکھدے پے نے۔ اے منظر قیامت دے وچ برپا کر کے میں لوگاں نو دسنا چاہنا، منی مقام کی اندی کہ تیرا مقام میرے نزدیک کی ہے، بس انگلی دا اشارہ کر، جتنی طرف انگلی دا اشارہ کر دی جائیں گی میں رب کریم ہر اس بندے نو جہنم تو آزاد فرما دا جاواں گا۔ پر میں قیامت والے دن لوگاں نو پتہ کیویں چلے کہ نہ فاطمہ کیوں رکھیا، نہ فاطمہ کیوں رکھے ہے؟ تیرا نام تیری ذات واسطے، میرا نام، لیکن فاطمہ الزہرا دا نام ساری کائنات دے۔ یہ پہلا جملہ سی کہ اس کے نام جیسا کسی کا، اس کے نام جیسا کسی کا نام نہیں، اور اس کے مقام جیسا کسی کا مقام نہیں، اس کے مقام جیسا کسی کا مقام نہیں۔ قرآن پاک بڑیاں بڑیاں عورتوں دا ذکر ہے، مریم دا ذکر ہے، اور مریم دے بارے رب کریم ارشاد فرماندا ہے، تیسرا پارہ ارشاد فرمایا وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ الْعَالَمِينَ۔ فرشتے کہہ رہے ہیں کہ اے مریم، اللہ خالق کائنات نے تینوں چن بھی لے آئے، اور جتنے بھی جہان نے انہاں جہانات تے افضلیت عطا فرما دیتی ہے۔ جدو بات بی بی مریم دی آئی، اللہ نے خود کلام نہیں فرمایا بلکہ فرشتے کلام فرما رہے ہیں، اور جدو واری آئی فاطمہ الزہرا دی رضی اللہ تعالی عنہا دی، قرآن پڑھ کے دیکھو، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، کہ اے میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر والے ہو، اللہ خالق کائنات نے تھانوں انج پاک فرمایا جس طرح پاک کرن دا حق ہوندا ہے۔ بی بی مریم دی واری آئی تے کلام فرشتیاں کیتا، اور جدو بی بی فاطمہ الزہرا دی واری آئی تے کلام خود خدا نے آپ فرمایا، کیوں کہ ان کے مقام جیسا کسی کا مقام نہیں۔ اگلا جملہ دین لگے، بی بی مریم تے ایک وقت آیا کہ بی بی مریم تے تہمت لگی، بی بی مریم تے تہمت لگی کہ بغیر خامن تو بیٹا کیویں۔ پڑھے لکھے دوست احباب دی توجہ چاہواں گا، جڑے بالکل بریکی جی جا سکتے ہیں، پوری توجہ۔ بی بی مریم تے جدو تہمت لگی تے بی بی مریم نو ضرورت آئی آدھے پتر دی گواہی دی، اپنے بیٹے دی گواہی دی کہ میرا بیٹا اگر میری پاک دامنی دی گواہی دے تے میں لوگاں دیاں تانا تشنیاں تو اور لوگاں دیاں گلاں تو بچ سکنی ہاں۔ میں کیا مریم ہوئے کہ جدو انہاں تے تہمت لگی تے انہاں نو اپنے پتر دی گواہی دی لوڑ پئی، فاطمہ الزہرا ہوئے کہ جڑی رب دی توحید دی گواہ بن کے آئی ہے۔ اللہ اکبر، فاطمہ الزہرا رب کائنات دی ایک ہون دی توحید دی گواہ بن کے اگر اس کائنات وچ آئیاں نے تے او جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ قرآن پاک دا تیسرا پارہ ارشاد فرمایا فَقُلْ تَعَالُوا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ۔ جدو مباہلہ ہویا عیسائیاں دے نال تے سرکار نے فرمایا تسی اپنے بیٹے لے کے آؤ، میں اپنے بیٹے لے کے آنا، تسی اپنیاں عورتاں لے کے آؤ، میں اپنیاں عورتاں لے کے آنا، تسی اپنا آپ لے کے آؤ، میں او جڑیاں اپنیاں عورتاں سن انہاں وچوں ایک ہستی دا نام جناب فاطمہ الزہرا سی۔ اور جان دا انداز دیکھو، 3 میل دور سی مدینہ شریف تو، کتنی دور؟ 3 میل دور، جتھے مباہلہ ہونا سی۔ حکم شریعت دا کہ مرد اگے چلے تے عورت پیچھے چلے، لیکن 3 میل ایسے ہیں کہ فاطمہ الزہرا اگے چل رہی ہیں، مولا علی شیر خدا پیچھے چل دے پہنے۔ اللہ اکبر، پوری توجہ۔ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیچھے مڑ کے دیکھا تے فرمایا بیٹی علی نو اگے آن دے۔ عرض کی تھی ابو جان میری غیرت، میرا پردہ اجازت نہیں دیندا کہ کوئی میرا پیر ہی دیکھ لگے۔
میں چاہنی ہاں نبوت دے قدماں تے آوے بطول دا قدم، بطول دے قدماں تے آوے ولایت دا قدم۔ اگر زمین والے ویکھن انہاں نوں نبوت دا قدم نظر آوے، اگر آسمان والے ویکھن تے انہاں نوں ولایت دا قدم نظر آوے۔ جدے قدماں دا بھی پردہ ہے اونوں فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا کیا جاتا ہے۔ لیکن اج دی عورت کدے جناب پیپسی دی مشہوری تے وک گئی، کدے جناب کریم دی ٹکی تے وک گئی، کدے جناب شیمپو دی پوڑی تے وک گئی، کدے جناب اے مختلف مشہوریاں دین دے وچ وک گئی۔ اج دی عورت اور فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا آپ دے پردے نو سلام نہ کریے، آپ کہندیاں نے کہ میرے قدم دا بھی پردہ ہونا چاہیے۔ اور اللہ اکبر، بڑی ایمان افروز بات، جدو آپ دا آخری وقت آیا نا، آخری وقت تے آپ نے مولا علی شیر خدا نو فرمایا مینوں غسل تو دینا ہے، مینوں غسل، بولو سبھی بولو، مینوں غسل تو دینا ہے۔ مولا علی شیر خدا نے کیا ٹھیک ہے میں تینوں، حالانکہ شریعت دا ایک قاعدہ نہیں، عورت فوت ہو جاوے فوراً بندے دے نکاح وچوں نکل جاندی ہے، بندے دا نکاح ختم ہو جاندا نکل جاندی ہے، لیکن پردہ سنو فاطمہ الزہرا دا۔ اور آج دی عورت نوں پیغام دیو کہ جڑی مختلف جگہ تے جا کے جناب اپنے جسم نو فروخت کر رہی ہے، اپنی عزت نو فروخت کر رہی ہے، آپ نے کیا ٹھیک ہے میں تینوں پردہ دیاں گا۔ ایک عورت آئی آ کے کہندی ہے فاطمہ الزہرا تو علی نو نہ کہندی، کسی عورت نو کہہ دیندی، توجہ، تو علی نو نہ کہندی کسے عورت نو کہہ دیندی۔ آپ نے فرمایا تو اے ضمانت دے سکنی ہے کہ تیرا ہاتھ کدے بھی تیرے خامن دے جسم نو نہیں لگیا؟ اللہ اکبر، تیرا ہاتھ کدے بھی تیرے خامن دے جسم نو نہیں لگیا۔ وہ کہن لگی کائنات چ ایسی عورت تے کوئی بھی نہیں جدا ہاتھ او دے خامن دے جسم نو نہ لگیا ہوئے۔ آپ نے فرمایا میرا پردہ ایک گوارا نہیں کردا کہ جیڑا ہاتھ نا محرم دے جسم تے لگیا ہوئے اوہ ہاتھ فاطمہ الزہرا دے جسم تے لگ جاوے۔ ایسی انہاں دا پردہ۔ اور فرمایا رات دے وقت میرا جنازہ اٹھایا گیا، رات دے وقت میرا جنازہ، اور چار پائی تے فرمایا چار شاخاں لکڑی دیاں لے کے نا، چار شاخاں پادیاں تے بن کے تے وچ رسیاں بن کے تے اوتے کو کپڑا پایا جاوے تاکہ میرے وجود دا بھی پردہ ہی رہے کہ میرا وجود پتلا ہے، موٹا ہے، قد دی لمبائی چوڑائی کی، اے ہر چیز دا پردہ رہے۔ اس وقت اس عورت دے پیراں تھلوں زمین نکل گئی۔ دوستو میں پیغام دینا چاہنا کیونکہ تسی مرد حضرات تشریف فرماؤ، اج دی عورت بے پردہ باہر نہیں نکلدی۔ اگر جملے تے اثر نہ ہوے، وزن نہ ہوے، داد نہ دیا جے، چپ کر کے بیٹھے رہ جے۔ اج دی عورت صرف بے پردہ باہر نہیں نکلدی بلکہ اج دی عورت مکمل میک اپ کر کے پھر باہر نکلدی ہے۔ آج دی عورت صرف بے پردہ باہر، بولیے بھئی، مکمل میک اپ کر کے مکمل باہر نکل دیئے۔ اور میری یہ بات یاد رکھنا، 18 لاکھ دا اگر ٹریکٹر لے لیے نا 18 لاکھ دا تو بندہ باہر ڈھاری تے کھڑا کرے آندا ہے۔ 18 لاکھ دا 25 لاکھ دا ٹریکٹر لے کے باہر بندہ حویلی تے ڈھاری تے کھڑا کرے آندا ہے، نہ کوئی پردے دی ضرورت، نہ کوئی بارش دی پرواہ۔ ایک رتی ہوے نا سونا، کتنا؟ ایک رتی سونا ہوے، اونوں جناب پہلے کپڑے چ لپیٹدا ہے، پھر کاغذ چ لپیٹدا ہے، تے پھر انہوں جناب لپیٹ کے تے کدھر بسترے دے وچ پا دیندا ہے۔ کیوں اینا کیوں ہو رہا ہے؟ اللہ خالق کائنات کے ساڈی مثال سانو سمجھا کے کہ تسی اینا کچھ کردے ہو، پتہ لگ گیا جڑی پردے چ ہوے قیمتی ہو ہوندی ہے۔ اللہ اکبر، جڑی پردے چ ہوے قیمتی، او جڑا 18 لاکھ دا یا 25 لاکھ دا باہر کھڑا کیتا ہے او قیمتی نہیں۔ اگر او قیمتی ہوندا، پردے وچ ہوندا، نتیجہ اے نکلیا او بیٹا اینا قیمتی نہیں ہوندا جنی بیٹی قیمتی ہوندی ہے۔ اللہ اکبر، اس واسطے فرمایا گیا کہ انہوں پردے وچ رکھو، اس کے مقام جیسا کسی کا مقام
بولو بھائی ان سنو سرکار دے فرمان سنو. ارشاد فرمایا ان اللہ یردا لردا کی ویغضب لغضب کی. فرمایا فاطمہ جدے تے تو راضی ہو جاویں نا او دے تے رب بھی راضی ہو جاندا ہے. جدے تے تو راضی ہو جاویں او دے تے. اور فرمایا فاطمہ جدے تے تو ناراض ہو جاویں نا او دے تے رب بھی ناراض ہو جاندا ہے. سنو سرکار دے فرمان. فرمایا فاطمہ تو بدعۃ منی فمن اغضبها اغضبنی. فرمایا لوگو فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے جن نے اس نو ناراض کیتا اس نے میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو ناراض کیتا. سنو سرکار دے فرمان. اور روایت کرنے والیاں جناب سیدہ طیبہ طاہرہ حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے آپ فرماندیاں نے لوگو ما رأیت افضل من فاطمہ ما رأیت افضل من فاطمہ غیر ابیہا. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے میں حضور تو بعد فاطمہ الزہرا تو افضل کسے نو بھی نہیں ویکھیا. میں حضور تو بعد فاطمہ الزہرا تو افضل بولو بھئی کسے نو نہیں دیکھیا. اور آپ دا فرمان سنو آپ کہندیاں نے ما رأیتو احدن اشبہ سمتم ودلم وہدیم برسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان فی قیامها وقعودها فاطمہ بنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کانت اذا دخلت علی النبی صلی اللہ علیہ وآلہ وسلم قام الیہا فقبلها واجلسها فی مجلسہ. حضرت فاطمہ الزہرا فرماندیاں نے میں حضور ورگا فاطمہ تو علاوہ کسے نو بھی نہیں دیکھیا. میں حضور ورگا فاطمہ الزہرا تو علاوہ آپ کہندیاں نے جدو چلدیاں سن تے انج لگدا سی جویں رسول اللہ چل رہے نے. جدو بولدیاں سن تے انج لگدا سی جویں رسول اللہ بول رہے نے. جدو جناب نشست فرماندیاں سن انج لگدا سی کہ جویں رسول اللہ تشریف فرمانے. آپ فرماندیاں نے چلن وچ پھرن وچ اٹھن وچ بیٹھن وچ ہو بہو فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم طرح لگدیاں سن. اور آپ کہندیاں نے میں حیران ہو گئی. ایک دن فاطمہ الزہرا تشریف لے کے آئیاں کریم آقا 14 طبق دا رسول تشریف فرما سی لیکن فاطمہ الزہرا نے ویکھیا تے کھڑے ہو گئے. کی ہو گئے وقام الیہا کھڑے ہو گئے تے کھڑے ہو کے پتہ کی کیتا فقبلها. حضرت فاطمہ الزہرا دی پیشانی نو چومنا شروع فرما دیتا. حضرت فاطمہ الزہرا دی پیشانی دے بوسے لینے شروع کر دیتے تے بوسے لے کے پھر بات مکی نہیں. کہندیاں نے واجلسها فی مجلسی جڑی جگہ تے حضور بیٹھے سن نا اس جگہ تے فاطمہ الزہرا نو بٹھا دیتا. جڑی جگہ تے حضور بیٹھے سن اس جگہ تے کیناں نو بٹھا دیتا. ہن سوچ کے دسو اے رسول جڑا اپنی جگہ تے فاطمہ الزہرا نو بٹھا رہے نے اس رسول دی آدھی شان کی ہے. اس رسول دا اپنا مقام کیے کہ مسجد اقصی وچ جان تے تمام نبی رسول استقبال دے واسطے کھڑے ہو جان تے فاطمہ الزہرا دی عظمت نو سلام نہ پیش کریے کہ جنہ دے آن تے کائنات دا رسول کھڑے ہو کے آپ استقبال پہ فرماندا ہے تے پھر کہنا پوے گا نا زہرا جدوں بھی آیاں کھڑے ہو گئے رسول. زہرا جدوں بھی آیاں کھڑے ہو گئے رسول. اینوں کواں تعظیم کے پیار فاطمہ اور مصطفیٰ دے دل دا ہے چین فاطمہ. مولا علی دی شان دا سنگھار فاطمہ. ان کے مقام جیسا کسی کا
بس آخری جملہ مقام تے دے رہے ہیں، قیامت دا دن جدو آئے گا نا، قیامت دا دن تے جبریل علیہ السلام اللہ کریم دی بارگاہ چرز کرنگے کہ یا رب بی بی مریم دی سواری آندی پی کی کریے، بی بی مریم دی سواری آ رہی ہے کی کریے؟ اللہ خالق کائنات فرمائے گا آن دیو، قیامت دن بی بی مریم دی سواری آن دیو۔ فرشتہ عرض کرے گا یا رب بی بی ہاجرہ دی سواری آ رہی ہے، فرمایا آن دیو۔ فرشتہ عرض کرے گا نوح علیہ السلام دی بیٹی دی سواری آ رہی ہے، اللہ پاک فرمائے گا آن دیو۔ فرشتہ عرض کرے گا سلیمان علیہ السلام دی بیٹی دی سواری آ رہی ہے، اللہ پاک فرمائے گا آن دیو۔ تو فرشتہ عرض کرے گا یا رب فاطمہ الزہرا دی سواری آ رہی ہے، اللہ اکبر، فاطمہ الزہرا دی سواری آ رہی ہے۔ اللہ خالق کائنات فرمائے گا پھر اعلان کر دیو یا اہل الجم غضوا ابصارکم ونکسوا رؤوسکم حتی تمر فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ فرمایا جبریل اعلان کر دیو کہ اے محشر والیو آدیاں آنکھاں بند کر لو، اپنی آنکھاں بند کر لو، گردنا دونا تھلے جھکا لو۔ لوگ حیران ہو جان گے کہ اکھاں کیوں بند کرائیاں جا رہی ہیں؟ سمجھدار بندے بیٹھے ہو، اکھاں بند کر لیاں جان، پردہ تے پھر بھی ہو جاندہ ہے، کیوں جناب؟ اکھاں بند کر لیاں جان تے پردہ تے پھر بھی اے دونا تھلے جھکائیاں جا رہی ہیں۔ اللہ خالق کائنات قیامت والے دن جناب فاطمہ الزہرا دے استقبال دے واسطے تمام اہل محشر دے لوگاں نو اس طرح دا طریقہ اختیار کرن تے اس واسطے فرما رہے ہیں تاکہ لوگاں نو فاطمہ الزہرا دی عظمت و شان دا پتہ چل جاوے کہ جتے تے تمام اہل محشر دیاں گردنا جھک جان، اکھاں بند ہو جان، اون جھکائی رکھن گے تے پوچھن گے یا رب کنی دیر تک جھکانیاں نے؟ آواز آئے گی جدو فاطمہ الزہرا گزر کے جنت میں چلی جائے گی، پھر گردنا اوپر کر لیا جی، اکھاں کھول دیا جی۔ آندہ انداز بھی 70,000 ہوراں آگے، 70,000 ہوراں پیچھے، 70,000 ہوراں سجے، 70,000 ہوراں کھبے، اتنا عظیم پروٹوکول دے کے پھر فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ جا رہی ہیں۔ میں جملہ دین لگیاں، اے تو تساں سنے ہونا ہے، سیدہ کائنات بھی فاطمہ الزہرا دی ذات، جنتی جوانہ دی جنتی عورتاں دی سردار بھی فاطمہ۔ بولیے بھئی یہ جملے تے مشہور نے، لیکن اس پروٹوکول تو پتہ یہ لگتا ہے، پوری توجہ جناب دی چاہاں گا، اس پروٹوکول تو پتہ یہ لگتا ہے کہ فاطمہ الزہرا سیدہ کائنات بھی نے، فاطمہ الزہرا جنتی عورتاں دی سردار بھی ہے، فاطمہ الزہرا سیدہ قیامت بھی ہے، سیدہ قیامت بھی ہے، جنہوں قیامت والے دن اینا پروٹوکول ملے جو انہوں سیدہ قیامت نہ کیے تے پھر کیا کیا۔ اللہ اکبر، اے مقام مرتبہ ہے جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دا۔ اینا مقام مرتبہ ہون دے باوجود زندگی دیکھو گھر وچ کس طرح بسر ہو رہی ہے۔ جناب ہتھاں تے چھالے پہ گئے، مشکاں اٹھا اٹھا کے مشکاں دے جڑے نشان کمر تے پہ گئے، تے پھر کی رات 1000 نفل پڑھ کے سوندیاں، بلکہ سونا کی یہ جدو 1000 رکعت نفل پڑھنے تے آخری سجدہ ایڈا لمبا کرنا اذان فجر ہو جانی، اذان فجر ہو جانی۔ جدو اذان فجر سن لینی تے عرض کرنی یا رب قرآن ایڈی لمبی کیوں نہیں بنا دیندا کہ تیری بندی رج کے تیری عبادت ہی کر لے، تیری بندی رج کے تیری عبادت کر لے۔ اللہ اکبر۔ پھر جدوں 1000 رکعت نفل پڑھ لینی، پھر ہاتھ چوک کے دعا منگنے، حسن واسطے نہیں، حسین واسطے نہیں، علی واسطے نہیں، اپنی ذات واسطے نہیں، کریم آقا واسطے نہیں، ہاتھ چوک کے دعا کرنی کہ یا رب العالمین میرے ابو جان دی امت بڑی گناہگار ہے، ساریاں دی بخشش فرما دینی، ساریاں دی بخشش فرما دینی۔ اے فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ ہے، اج دی بیٹی نو اینیاں مشقتاں جھیلنیاں پیاں رہی، اینیاں تکلیفاں دے وچوں گزرنا پہ رہا ہے، پھر بھی نام فرمان
پھر بھی نہ شکری اج دی عورت نو جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا تو اے ایڈیل لینا چاہیے، رہنمائی لینی چاہیے، ہتھاں تے چھالے پے گئے۔ بلکہ ایک دن مولا علی شیر خدا نے فرمایا جو کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ انہاں نے جا کے عرض کرو لونڈیاں آئیاں نے ایک لونڈی عطا کر دے، وہ گھر دی خدمت وغیرہ کر دیتا کرے گی۔ جدو کریم آقا دی بارگاہ وچ گئیاں حضرت فاطمہ الزہرا تے کریم آقا نے فرمایا واللہ لا اعطیتک، اللہ دی قسم ہے میں تینوں کچھ نہیں دیاں گا، واللہ لا اعطیتک، اللہ دی قسم ہے میں تینوں کچھ نہیں دیاں گا۔ تے فاطمہ الزہرا ٹھیک ہے ابو جان، فرمایا جڑا مال غنیمت چ مال آیا ہے اے او یتیم بچیاں دا ہے جنہاں دے باپ جنگ بدر وچ شہید ہو گئے نے، اے انہاں میرے شاگرداں دا ہے جڑے جناب اس چبوترے تے بیٹھ کے صفہ دے چبوترے تے بیٹھ کے میرے کول دین حاصل کر رہے ہیں، میں کچھ بھی نہیں دیاں گا۔ ہاں فرمایا 33 مرتبہ سبحان اللہ پڑھ کے، 33 مرتبہ الحمدللہ پڑھ کے، 34 مرتبہ اللہ اکبر پڑھ کے سون لگیاں اپنے جسم تے پھونک مار لویں، جدو صبح اٹھیں گی کسی قسم دی بھی کوئی تھکاوٹ باقی نہیں رہے۔ یہ آپ دی زندگی مبارک دا اس واسی، آپ دی زندگی مبارک دا طریقہ سی 1000 رکعت نفل ڈیلی بلا ناغا ادا کرنی، تے پھر مولا علی شیر خدا دی خدمت بھی کرنی، خدمت وچ بھی کسی قسم دا کوئی نقصان دیتا اور اللہ دی عبادت وچ بھی کسی قسم دا کوئی نقصان دیتا نہیں۔ کیوں؟ اس واسطے کہ اللہ کریم نے مقام و مرتبہ ہی کچھ اس طرح دا عطا فرما دیتا سی۔ کائنات وچ دوستو بڑیاں عورتاں آئیاں نے اور قیامت تک کاندیاں رہن گیاں، لیکن یہ عقیدہ یاد رکھو جس طرح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی مثال اس کائنات وچ کوئی نہیں نا، حضور دی مثال اس طرح عورتاں وچوں کوئی عورت بھی جناب فاطمہ الزہرا دی ذات ورگی نہیں، ان کے نام جیسا کسی کا اور ان کے مقام جیسا کسی کا اور ان کے بردے جیسا کسی کا بردہ کوئی نہیں، ان کے بردے جیسا کسی کا بولے بھی ان کے بردے جیسا کسی کا۔ ان آخری بات سنو جناب، گلاں تے بہت ساریاں باقی رہ گئی ہیں، آخری بات ان کے بردے جیسا کسی کا بردہ۔ کریم آقا نے حضرت ابو ذر غفاری نے فرمایا کہ جامعہ نا یار علی نے تے بلا کے لیا، کن بلا کے لیا؟ توجہ، علی نے بلا کے آ۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ کہندے نے میں جناب ٹریا ٹریا پیر علی دے گھر وچ گیا، آپ فرماندے نے حیران ہویا، دروازہ کھلا ہے، چکی پہ چل دیئے، دانے بھی پیسے جا رہے نے لیکن چکی چلان والا نظر نہیں پیاندا، دانے پیسن والا نظر۔ میں حیران ہو گیا، میں کیا جناب ایک ہی معاملہ ہے۔ جدو کریم آقا دی بارگاہ وچ آیا، کریم آقا دی بارگاہ وچ عرض کیتی، کریم آقا ارشاد فرماندے نے اما یا ابا ذر اما تعلمین ان للہ ملائکہ سیاہین فی الارض قد وکلوا بمعونۃ آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کریم آقا فرماندے نے اے ابو ذر تو نہیں جاندا اللہ نے آسمانہ تو کچھ سپیشل فرشتے زمین تے اتارے نے، سپیشل فرشتے آسمانہ تو زمین تے آئے نے۔ حضرت ابو ذر غفاری عرض کر دینے آقا جڑے سپیشل فرشتے آئے نے کی کر دینے؟ کریم آقا ارشاد فرمان دینے وہ سپیشل فرشتے میری آل دیا کے مدد بھی کر دینے، خدمت بھی کر دینے، مدد بھی کر دینے تے خدمت بھی۔ پتہ لگ گیا ان کے غلام، ان کے بردے جیسا کسی کا بردہ کوئی نہیں۔ فرمایا جڑا چکی چلانا سی نا وہ جبریل علیہ السلام تھا۔ اللہ اکبر، وہ کون سی؟ جبریل علیہ السلام سی۔ اور فرمایا جڑا وہ دانے پیندا سی، دانے وہ فرمایا حضرت اسرافیل علیہ السلام دی ذات سی۔ اور جنہ دے گھر دی آ کے چکی فرشتے چلان او فاطمہ الزہرا آکھیا جاندا ہے۔ اللہ اکبر۔ ایک دن کریم آقا نے ارشاد فرمایا کہ سلیمان علیہ السلام نے جدو آدھی بیٹی دی شادی کی تھی نا، سلیمان علیہ السلام نے انہیں جہیز وچ 7 بادشاہیاں دا سامان دیتا تھا، جہیز وچ 7
بادشاہیاں دا سامان دی. مولا علی شیر خدا سن کے گھر آئے تے فاطمہ الزہرا نو کہا او بیٹی کڈی شان والی ہے جنوں جہیز وچ 7 بادشاہیاں دا سامان ملیا سی. آپ نے فرمایا ٹھیک ہے. مولا علی شیر خدا سو گئے, اکھ لگی تے جنت سامنے آ گئی. جنت سامنے آ گئی. جنت دے وچ ایک تخت ہے, تخت ایک عورت تشریف فرمائے. مولا علی شیر خدا کی ویکھ دینے میں حیران ہو گیا کہ ایک عورت بار بار آندی بھی چلو تخت نو ہاتھ ہی لا لواں, لیکن انہوں دھکا لگتا ہے تے پھر پیچھا, پھر آندی ہے پھر دھکا لگتا ہے پھر پیچھا, پھر آندی ہے پھر دھکا لگتا ہے پھر پیچھا. اکھ کھلی تے خواب سنایا فاطمہ الزہرا نے. او خواب سنایا جناب فاطمہ الزہرا نے تے خواب سنا کے کیا کہ مینوں ایک خواب آیا ہے. اس وقت فاطمہ الزہرا نے فرمایا جڑی تخت تے تشریف فرمایا نا تیری بیوی ہے, او تیری زوجہ ہے, اور جنوں بار بار دھکے پہ لگ دے نے او سلیمان علیہ السلام دی بیٹی ہے. یہ مقام مرتبہ ہے جناب فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا. دوستو اج دی عورت نو نمونہ آئیڈیل رہنمائی جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا تو حاصل کرنی چاہیے کہ انہوں نے جس طرح زندگی گزاری یہ فخر نہیں کیتا کہ میں نال رب بھی محبت کردا ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت فرماندے نے, کسے بات تے فخر نہیں کیتا, اپنی محنت اپنی مشقت جاری رکھی ہے. تمام حوریں کنیز ان کی, سبھی فرشتے غلام ان کے, مگر چلاتی ہیں پھر بھی چکی. تمام حوریں کنیز ان کی, سبھی فرشتے غلام ان کے, مگر چلاتی ہیں پھر بھی چکی بغیر شکوے جناب زہرا. مگر چلاتی ہیں پھر بھی چکی بغیر شکوہ جناب. اج سانو یہ چاہیے کہ پیغام اسی اپنے گھراں وچ دئیے. انہاں دا پردہ سی, انہاں دا حیا سی, او پردہ او حیا اللہ پاک اج دی عورت نوں بھی نصیب فرما دے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.